نبی پاک دے یار سیدنا حذیفہ رضی اللہ عنہ فرماندے نے ایک دن میں نبی پاک دے نال عشاء دی نماز ادا کیتی ہے. عشاء دی نماز ادا کرن تو بعد اللہ دے پاک پیغمبر بھی گلی وچوں جا رہے سن اپنے گھر وال تے میں بھی جا رہا سا. چلدیاں مینوں انج محسوس ہے کہ نبی پاک دے کول ایک بندہ آیا ہے تو بندہ آ کے پھر جلدی دے نال چلا گیا ہے. سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں حیران ہو گیا. نبی پاک نے فرمایا حذیفہ ذرا میرے قریب آ جا. میں اللہ دے پیغمبر دے قریب آیا ہوں. نبی پاک نے فرمایا حذیفہ تینوں پتہ ہے میرے کول ایک بندہ آیا سی. جی اللہ دے پیغمبر محسوس نہیں ہویا ہے. آپ نے فرمایا حذیفہ کیا انہوں جان دیں؟ کہنے لگے اللہ دے محبوب پیغمبر میں اس بندے نو نہیں جان دا. وہ بندہ کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حذیفہ وہ بشر نہیں سی بلکہ اللہ دا فرشتہ سی تے بشری جسم دے اندر آئے, بشری مشابہت دے اندر آئے, انسانی شکل دے اندر آئے. اللہ دا فرشتہ اللہ دے محبوب پیغمبر کی کہہ رہے سی. نبی پاک نے فرمایا اے حذیفہ آج تو پہلے اے فرشتہ کدی زمین پہ نہیں آیا تو قیامت تک اے فرشتہ کدی زمین پہ نہیں آئے گا. پہلی اور آخری مرتبہ اے فرشتہ زمین پہ آئے تے نے اللہ پاک کو اجازت منگی اللہ میں زمین دی سیر کرنا چاہتا ہوں, مینوں زمین دے اندر جان دی اجازت دے دو. آسمانوں زمین تے پہلی مرتبہ آئے. اللہ پاک نے فرمایا اے میرے فرشتے اگر زمین دی سیر کرن جا رہے ہیں میری طرف ایک تحفہ لیندا جا. اللہ دے محبوب پیغمبر دے یار سیدنا حذیفہ فرماندے نے اللہ دے پیغمبر او کیڑا تحفہ سی, او کیڑی عظیم شے سی. اللہ دے پیغمبر ذرا مینوں اس چیز دے بارے آگاہ تے کر دیو. نبی پاک نے فرمایا اے میرے یار حذیفہ او فرشتہ ہنے کہن آیا سی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. اے جڑے حسن اور حسین نے اللہ پاک نے انہاں دوواں نوں جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے. حسن و حسین جنتی نوجواناں دے سردار بن کے آئے. کنے فرمایا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے. حدیث بیان کر کون رہا ہے؟ بولو. نبی پاک دا صحابی, نبی پاک دا شان کے دے حسن و حسین دا بیان کون کر رہے ہیں؟ پچھلی حدیث میں سنائیے شان کے دے حضرت حسین دا بیان کون کر رہے ہیں؟ نبی پاک دے پیارے صحابی. اس تو پہلے میں حدیث پاک سنائیے زید بن ارقم رضی اللہ عنہ دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک شان اہل بیت ہے. بیان کون کر رہے ہیں؟ میری طرف توجہ, اے سسٹم چلتا رہے گا. بیان کون کر رہے ہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی. کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی یہ دعائی کسی دشمن نے اڑائی ہوگی. صحابہ اہل بیت نال محبت کر دے سن, اہل بیت صحابہ کرام نال محبت کر دے سن. میں اپنی عقیدت محبت دا اظہار اس طرح کرنا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. انہاں دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. اے حبشی نو ویکھ لبو ذرا بھی نہیں ڈولیا اگ دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا. حبشی نو ویکھ لبو ذرا بھی نہیں ڈولیا اگ تے انگاریاں تے ہولی نہیں جے بولیا. اگ دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا. کیویں سانو حوصلے بلال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. اے آقا دے اشاریاں تو قربان ہو گئے, آقا دے اشاریاں تو قربان ہو گئے. جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے, جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے. گھر بار بال بچے وار دیتے نے, گھر بار بال بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے
رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اوے سفراں دے وچ موڈے سفراں دے وچ جنے موڈیاں تے چایا ہے سفراں دے وچ جنے موڈیاں تے چایا ہے سپ مارے ڈنگ انہیں یار نہیں جگایا ہے سپ مارے ڈنگ انہیں یار نہیں جگایا ہے اج بھی وہ آقا دے او نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دا بھی شان اچا نبی دے اہل بیت دا بھی شان اچا میں باتیں کر رہا سا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سنا کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہیں جزاک جنتی فرشتہ آیا کی بشارت لے کے آئے حسن و حسین جنتی نوجواناں دے سردار نے اور ہون میں تنو دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنانا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر و عمر سیدان کہول اہل الجنہ ابو بکر و عمر آدم علیہ السلام تو لے کے قیامت آخری انسان تک نبی اور رسولہ تو علاوہ جتنے انسان آنگے جتنے لوگ آنگے ابو بکر و عمر اونا بزرگ جڑے جنت دے بزرگ آنگے ابو بکر و عمر جنتی بزرگ آنگے سردار بن کے آگے حسن و حسین جنتی نوجواناں دے سردار ابو بکر عمر جنتی بزرگاں دے سردار ہونے تے ایک سوال پیدا ہو سکتا ہے یار جنت تے سارے جوان ہونے نے بزرگ ہونا ہی کو نہیں اوتھے سینئر اور جونیئر دی کیٹاگری ہونی ہے جڑا بزرگی دی حالت دے اندر فوت ہویا ہے وہ بزرگاں والی صف وچ ہوئے گا جڑا جوانی دی حالت دے اندر فوت ہویا ہے وہ جواناں دی صف وچ ہوئے گا دو صفاں بنن گیاں دو گروپ بنن گے دو گروہ بنن گے بزرگاں دے سردار ابو بکر عمر بن کے آئے نے اور جنتی نوجوانوں دے سردار حسن و حسین بن کے آئے سانو حسن و حسین نال بھی پیار ہے سانو ابو بکر عمر نال بھی پیار ہے اسی تفریق نہیں کردے اسی محبت کردے ہاں ابو بکر عمر بھی ساڈا ایمان حسن و حسین بھی ساڈا ایمان ابو بکر دی الف تو لے کے علی دی یا تک نبی پاک دے سارے صحابہ اللہ دی جنت دے وارث بن کے